میرے نبی مستقل مزاج سن تے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم خوش مزاج انسان سن. آپ دا مزاج خوش طبی کرنے والا مسکران والا مزاج سی. اللہ دے نبی ہس مخ انسان سن, خوش طبی کرنے والے, محبت کرنے والے. اے سونے امیرا آقا علیہ الصلوۃ والسلام دی سنت نال پیار کرنے والے آ. جویں شلوار تخنیاں تو اچھی رکھنا نبی پاک علیہ السلام دی سنت مبارکہ ہے. جویں داڑھی تیرے تے داڑھی مبارک سجانا نبی پاک دی سنت مبارکہ ہے. 301 چک ٹوپے تے رہن والے مسلمان بھائیو, اللہ دی قسم ہے مسکرانا بھی نبی پاک دی سنت مبارکہ ہے, تبسم کرنا بھی نبی پاک دی سنت مبارکہ ہے. ساڈے کئی بندے ہیں جدے نے جڑی مجلس اندر بیٹھ جاون جدوں ویکھو گے انہاں دیاں اکھاں متھے تے نظر آن گیاں, غصے چ بھرے ہی نظر آن گے. بندے کہندے نے یار چھڈو پراں, اس بندے نال گل ہی کی کرنی ہے, اے دا مزاج ہی کدی چنگا نہیں ویکھیا, اے دا موڈ ہی ہر ویلے خراب رہندا ہے. بلکہ بندے کہندے نے گلی وڑا جاؤ خشکی دا مارے اجے اے دی کی گل سننی ہے, اے دے نال کی گل کرنی ہے. اے بھائی بندے انج دور ہو جان گے, قریب لے آنے نے تے مزاج ہس مخ بنا لے, سونا مزاج بنا لے. نبی پاک علیہ السلام دا مزاج سیدنا حضرت جریر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے, صحیح بخاری دی روایت ہے. آپ فرمان دینے لوگو میں نبی پاک علیہ السلام دا چہرہ جدوں بھی ویکھیا, جدوں بھی ملاقات واسطے حاضر ہویا تے میں اللہ دے نبی نو مسکران دیاں ہی ویکھیا ہے. میں نبی پاک دے چہرے تے رونقاں ہی ویکھیاں نے, میں نبی پاک دے چہرے تے تبسم ہی ویکھیا ہے. یا تا تسی بھی رونقاں لے آؤ چہریاں دے اوپر. نبی پاک علیہ السلام نے فرمایا ایک مسلمان بھائی اپنے دوسرے مسلمان بھائی نو مسکرا کے خندہ پشانی دے نال سینے لا لوے, اللہ تعالیٰ انہوں مسکران دے بدلے صدقے دا ثواب عطا کر دینے. کدی چہرے تے رونقاں بھی لے کے آیا کر. ساڈے بندے ماشاءاللہ انج دے نے گھر آ جان تے بچے پیٹی تھلے وڑے ہوندے, بیگم پردے پیچھے ہوندی ہے بھی باجی تانوں کی ہونا کہ چپ کرو, حاجی آ گیا, حاجی آیا گا پتہ نہیں زلزلہ آیا. اے کیڑا حاجی ہے بھی گھر آ تے بچے ہی بیچارے لوک گئے بھی حاجی صاحب پتہ نہیں کی کہنا. ساڈے کئی لوگ باہر یاراں نال بڑے چنگے ہوندے نے, یاراں نوں ملن گے برگر شوارمے پیزے کڑھائیاں, گھر آ گیا تے کلا ہی سلطان رہ, کسی دی سندا ہی نہیں, کسی نوں بولن دیندا ہی نہیں. وہ آندے نے بھائی ٹھیک ہے تو اپنی دنیا چ رہ, اسی چنگے ہیں تیرے بغیر ہی چنگے ہیں. تے رسول رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا تاڈے چوں اچھا انسان ہوئے جدا اخلاق اچھا ہے, تے اخلاق اندر اچھا ہوئے جڑا گھر والے نال اچھا ہے. تے جو اپنے والدین نال اچھا نہیں, اپنے بہن بھائیاں نال اچھا نہیں, بیوی بچیاں نال اچھا نہیں, تے تو کوئی اچھا نہیں. مزاج سونا بنا یار. کدی چہرے تے رونقاں بھی لے کے آیا کر. اللہ دے نبی تے اپنے یاراں نال مزاح بھی کریا کردے سن, محبت دے بول بھی بولیا کردے سن. تو ہی اپنے بہن بھائیاں نال کدی پیار دا جملہ بولیا کر, کدی بیوی بچیاں نال محبت دی گل کریا کر, کدی والدین کول بیٹھ کے عقیدت دے جملے بھی بول لیا کر. اللہ اکبر. ایک صحابیہ نبی پاک علیہ السلام کول آئی, بوڑھی عورت کہن لگی اللہ دے نبی میں بھی جنت وچ جانا ہے, دعا کرو اللہ مینوں بھی جنت عطا کرے. تے آقا فرماندے نے بی بی بڑھے بندے تے جنت چ جانا ہی کوئی نہیں, بڑھے بندے جنت چ جانا ہی کوئی نہیں. تے بی بی پریشان ہوگی, رون لگی. آقا فرماندے نے صحابہ دسو اس عورت نو. اللہ اکبر. میرا مطلب یہ نہیں ہے کہ بڑھے بندے جنت چ نہیں جان گے یا اے عورت جنت چ نہیں جائے گی. اللہ اکبر کہن دا مطلب یہ کیڑا بڑھاپے وچ بھی ایمان والا فوت ہوئے گا اللہ تعالیٰ انہوں جنت چ جوان کر چھڑے گا, کیونکہ جنت چ بڑھاپا ہے ہی کوئی نہیں, بیماری ہے ہی کوئی نہیں, کمزوری ہے ہی کوئی نہیں جنت دے اندر. اللہ اکبر. نبی پاک علیہ السلام نے اپنی صحابیہ نال بزرگ عورت نال مزاح دے جملے بولے نے. آقا میرے پیغمبر مذاق اندر جھوٹ نہیں سی بولیا کر دے, غلط بیانی نہیں سی کریا کر دے, بے ہودہ مذاق نہیں سی کریا کر دے, محبت دے بول بولیا کر دے سن. ایک صحابی نبی پاک علیہ السلام کو آیا, کہن لگا اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم میں ماڑا بندہ ہاں, میں غریب بندہ ہاں, اللہ دے نبی مینوں ایک سواری دی ضرورت ہے, مہربانی کرو نا مینوں ایک اونٹ دے دیو توفی اندر, میں سوار ہونا چاہنا, سواری حاصل کرنا چاہنا. کہ اللہ دے نبی فرماتے نے بالکل ٹھیک ہے, اسی تینوں ایک اونٹنی دا بچہ دینے, اونٹنی دا بچہ. انہیں کہ اللہ دے نبی میں کیڑا پالن واسطے لینا آیا, میں تے سواری کرنے واسطے لینا ہے, بچے دا میں کی کراں گا. تے میرے پیغمبر تبسم فرمایا, تے نبی پاک نے فرمایا میرے یارا جیڑا تینوں بچہ دیاں گے او بھی تے کسے اونٹنی دا ہی بچہ ہوئے گا.
جیڑا تینوں اونٹ دیاں گے وہ بھی تے کسی اونٹنی دا ہی بچہ ہوئے گا۔ میرے پیغمبر نے مذاق کیتا مگر نبی پاک نے غلط بیانی نہیں کیتی۔ اللہ دے نبی تبسم فرمایا کر دے، نبی پاک دا مزاج میرے نبی صحابہ نے بھی کریا کر دے سن، وہ سونا بولے تے بن دے سپارے، میرے آقا دی گفتار ویکھو، سونا بولے تے بن دے سپارے، میرے آقا دی گفتار ویکھو، دشمنان می تعریف کی تھی، کملی والے دا کردار ویکھو، کملی والے دا کردار ویکھو، سونی اکھیاں تمہارے ستارے، چن انگلی دے من دا اشارے، چن انگلی دے من دا اشارے، مسکراوے تے چانن کھلارے، مسکراوے تے چانن کھلارے، مسکراوے تے چانن کھلارے، او دے مکھڑے دے انوار ویکھو، او دے مکھڑے دے انوار ویکھو، بے زبانانو کلمے پڑھائے، اچھے سر نیویں آندے کرائے، اچھے سر نیویں آندے کرائے، اچھے سر نیویں آندے کرائے، گورے کالے اکٹھے بٹھائے، گورے کالے اکٹھے بٹھائے، شاہ بدخاں دا دربار ویکھو، شاہ بدخاں دا دربار ویکھو، دشمنان می تعریف کی دی، کملی والے دا کردار ویکھو۔ نبی پاک علیہ السلام دا مزاج گرامی ایڈا پیارا، ساڈا مزاج کیے ساڈے کول جدوں گڈی کوٹھی آ جائے، بینک بیلنس لب جائے، پھر اسی اپنی اوقات ہی بھول جانے ہاں، پھر انسانیت دی قدر ہی بھول جانے ہاں، پھر بندے دی پہچان ہی بھول جانے ہاں۔ وہ بندہ چودھری جناب پراڈو تے اتریا چوک اندر، تے ایک سائیکل چلان والا بندہ او دی نظر پے گئی، اونے کہا یار اے تے چودھری حشمت لگدا ہے، اسی کٹھے سکول اندر پڑھیا کردے سی، قریب گیا تے کہن لگا سنا بھی چودھری حشمت جی تیرا آلے، مینوں پہچانی ہی میں تیرا یار اسلامہ، آپاں کٹھے سکول اندر پڑھیا کردے سی۔ ہن چودھری کہن لگا کیڑے سکول اندر؟ اونے کہا فلاں گاؤں دا جڑا اللہ اکبر مڈل سکول ہے اوتھے پڑھدے سی۔ چودھری نوں چنگی طرح یاد آ گیا، سجا کھبا ویکھ کے کہندا لے میں پراڈو تو اتریا، اے سائیکل پھڑی پھردا ہے، لوگ کی کہن گے اے سائیکل والا میرا یار ہے۔ کہندا جا بھائی اپنا کام کر، میں نہیں تینوں پہچانیا، مینوں پتہ ہی کوئی نہیں، ایویں میرے نال سانگے نہ گڈی جا۔ اونے کہا یار انج تے نہ کر، میں تیرا او یار حشمت ہے، بچپن اندر تیری شرٹ پھٹ جاندی سی تے میں تینوں اپنی لا کے دے دیا کردا سی، میں تے تیرا او سجنا، میں تے تیرا او بیلیاں گھروں روٹیاں لے کے آندا سی تے اپاں کٹھے بیٹھ کے کھایا کردے سی، میں تیرا او یار ہاں بچپن دا۔ استاد جی غصے ہوندے تے تیرے حصے دیاں سوٹیاں میں اپنے ہتھاں تے کھا لیا کردا سی، اج پہچاندا ہی نہیں پیا۔ چلو تینوں گڈیاں لب گئیاں، شہرتاں لب گئیاں نے، کہندا نہیں نہیں تو چلا جا، میں تینوں نہیں پہچاندا، ایویں نے ایویں بازار دے اندر لوگاں دے نال نہیں روکی دے۔ اونے کہا چلو بھائی تیریاں مرضیاں، تو اپنے گھروں کھانا ہے تے میں اپنے گھروں کھانا، مقدراں دیاں گلاں، تیرے کول گڈیاں تے میرے کول سائیکل، کوئی گل نہیں، اے اللہ دیاں مرضیاں نے۔ حضرات ساڈے مزاج بدل جاندے نے، پر آقا کریم دے مزاج تے غور کریا جے۔ میرے پیغمبر نو اللہ نے اولاد آدم دا سردار بنایا، میرے پیغمبر نو اللہ رب العالمین نے حضرات محترم امام الانبیاء، خطیب الانبیاء اور خاتم النبیین بنایا، ایڈے بڑے مرتبے عطا کیتے نے۔ تے نبی پاک دا یارا نال مزاج کیسا سی؟ ایک میرے پیغمبر دا صحابی حضرت ظاہر رضی اللہ تعالی عنہ پنڈ تھان دا رہن والا، دیہات دا رہن والا ہے، تے پنڈ سبزیاں بیجیا کردا، تے جدوں پنڈوں سبزیاں ویچن واسطے مدینہ طیبہ آندا تے نبی پاک واسطے تحفہ لے کے آندا، پتہ ہی کی تحفہ لے کے آندا سی۔ ساڈا تے کوئی یار تحفہ لے کے آئے تے ساڈا جواب ہوندا لے تو 1000 والی خوشبو چوک کے لے آیا ہے، تو 500 والی خوشبو چوک کے لے آیا ہے، تو 1500 والی جُتی لے آیا ہے، 2000 دا سوٹ تینوں پتہ نہیں میں برانڈڈ چیزاں پانا وا، تینوں پتہ نہیں میں ودیاں چیزاں پانا۔ اوے سونیاں قیمتاں نہ ویکھیا کر، بندیاں دا پیار ویکھیا کر، قیمتاں نہ ویکھیا کر، بندیاں دا اخلاص ویکھیا کر۔ اللہ اکبر، صحابی پنڈوں آندا ہے تے پتہ کی لے آندا ہے؟ اللہ دے نبی واسطے کدو لے کے آندا ہے تحفے اندر، تے میرے پیغمبریں دے تحفے نوں بڑا ہی قبول کریا کر دے، پسند کریا کر دے۔ علماء کولوں سنتے رہندے ہو، سبزیاں دے وچوں میرے
نبی نو کدو بڑے پسند سن کیوں میرے نبی دا غریب یار لے کے آندا سی تے اللہ دے نبی پسند کریا کر دے اے تے کدو دیندا سی اللہ دے نبی بدلے چ نو کئی تحفے دیا کر دے خوشبوواں دیا کر دے جوں دیا کر دے اینو اللہ دے نبی کھجوراں دیا کر دے اللہ دے نبی کپڑے دیا کر دے تے میرے پیغمبر اپنے اس یار دا مان صاحب اندر انج ودایا کر دے آقا فرمایا کر دے صحابہ اے میرا یار ظاہر پینڈوے میں دا یار شہریاں اے میرا یار پنڈ دا رہن والا تے میں شہر دا رہن والا اے یار میرا اے متر میرا اے سجنے میرا ایمانداری نال دسنا اس یار دا کنا حوصلہ ودا ہوئے گا اللہ دے نبی صحابہ دی جماعت اندر مینوں اپنا یار آکھیا اے مینوں اپنا سجن آکھیا اے اللہ دے نبی اس قدر محبت کریا کر دے ایڈا سونا مزاج رکھ دے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات محترم توجہ کریا جے ایک دن نبی پاک مدینہ طیبہ دے بازار اندر گہنا تے مدینہ طیبہ دے بازار دے اندر ایو نبی پاک دا یار جڑا ہے او سبزیاں ویچدا پیا ہے بازار اندر ہو کے لاندا پیا ہے بازار اندر تے نبی پاک دی نظر پے گئی ساڈی کتے نظر پے جے بازار اندر اسی کہنے چلو اس گلی وڑ جاؤ اے جانن والا بندہ چاہ نہ پیانی پے جائے روٹی نہ کھوانی پے جائے تے نبی پاک نے ویکھیا صحابی دا منہ وی پرلے پاسے او ہو کے پیا لاندا کدو لے لو سبزیاں لے لو ہو کے داندا پیا تے نبی پاک کمر والے پاسے ہوں گے انج میرے نبی نے مدینے دے پرے بازار اندر اپنے صحابی دیاں اکھاں تے ہاتھ رکھ لینے تے آقا فرماندے نے دسنا میں کون ہاں اس تو پہلے کہ حضرت ظاہر سوچی پہ جاندے میرے نبی دیاں خوشبوواں ہی دس دیتا ہے خوشبوواں ہی دس دیتا حضرت ظاہر رضی اللہ تعالیٰ نے اپنا سین اپنی کمر نبی پاک دے سینے نال مسلنا شروع کر دیتی ہے پیار دے نال تے آقا علیہ السلام دا پیار ویکھو مدینے دے پرے بازار اندر آقا فرماندے نے مدینے والے ہو اے ظاہر میرا غلام ہے میں بیچنا چاہنا دسو کنا ریٹ لاندے جے کدی تمہیں اپنے یاراں نے انج دا ماحول بنایا ہی اپنے بہناں بھراواں نے انج دا ماحول کدی تمہیں بنایا کر پیار والا پر میں مدینے والے ہو میرا غلام ہے ظاہر میں بیچنا دسو کی ریٹ لاندے جے تے حضرت ظاہر کہندے اللہ دے نبی میں غریب جیا بندہ میں ماڑا جیا بندہ میں کمزور جیا انسان ہاں میرا ریٹ ہی کوئی نہیں لگنا اس سودے تانوں گھاٹا پہ جانا ہے کڈا پیار دا رشتہ ہے کڈا محبت دا رشتہ ہے گھاٹا پہ جانا ہے تے آقا فرماندے نے ظاہر دنیا والیاں دی نظر وچ تیری قیمت پتہ نہیں کیے پر تیری قیمت میرے رب دے ہاں بڑی اونچی ہے اے دنیا والے تیری قیمت نو نہیں جان دے تیری قیمت نو میرا رب چنگی طرح جان دے کیوں تو یار میرا تو سجن میرا انج دا وتیرا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا او یار یہ یاریاں نبھانیاں نے تے انج نبھایا کر تعلق گنڈنے تے انج دے گنڈیا کر اللہ اکبر ایسیاں یاریاں میرے پیغمبر دیاں انج دیاں حبداریاں میرے پیغمبر دیاں سن ذرا تیرا سینہ ٹھارا سرداریاں غمخاریاں سرداریاں غمخاریاں دلداریاں تے یاریاں محمد اتے ختم ہو گیاں سرداریاں غمخاریاں دلداریاں تے یاریاں اللہ تہاڈی محبت قبول فرمائے یہ ویسے بھی مینوں پڑھائی جاؤ گے تو قبول ہو جان گے سرداریاں دلداریاں حبداریاں وفاداریاں محمد اتے ختم ہو گیاں سرداریاں گل سننے والی جے چن توڑ کے بکھاوے کڑا سدرات خون جاوے کڑا سدرات خون جاوے کڑا سدرات خون جاوے کڑا اے عظمتاں سن ساریاں اے عظمتاں سن ساریاں محمد اتے ختم ہو گیاں سرداریاں سرداریاں توجہ کریا جے سونیو تاجدار ختم نبوت کانفرنس تے آن والے جملہ سنن والا ہے رتبہ کسے پونا ہی نہیں نبی غور دنیا تے آنا ہی نہیں نبی غور دنیا
دنیا تے آنا ہی نہیں کیوں نبوت دیاں کل واریاں نبوت دیاں کل واریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں غمخاریاں دلداریاں تے یاریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں جملہ سننے والا جے میں خشر دے دے بچہ بے کڑا اللہ سونے نو مناوے کڑا اللہ سونے نو مناوے کڑا اللہ سونے نو مناوے کڑا حبداریاں ذمہ داریاں حبداریاں وفاداریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں اللہ فرماتے ہیں لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ میرے پیغمبر علیہ السلام دا مزاج گرامی اللہ دے نبی خوش مزاج انسان سن خوش طبی کریا کر دے یارہ نال یاری نبایا کر دے میرے پیغمبر اگلی گل تے غور کریا جے میرے پیغمبر دا مزاج گرامی اللہ دے نبی معتدل مزاج مستقل مزاج میرے پیغمبر خوش مزاج تے نبی پاک سادہ مزاج انسان سن میرے پیغمبر دے مزاج اندر سادگی سی نبی پاک دی طبیعت اندر بڑی عاجزی سی بڑی سادگی نبی پاک دے اندر آقا فرماندے نے قیامت والے دن سب تو پہلے میری لحد نو کھولیا جائے گا تے میں دنیا دے اندر میں جناب اپنی قبر دے وچ باہر آواں گا اللہ اکبر قیامت والے دن اللہ مینوں اولاد آدم دا سردار بنائے گا تے سب تو پہلے میں سفارش کراں گا تے میریاں سفارشاں قبول کیتیاں جان گیاں مگر آقا فرماندے نے مینوں اس گل تے کوئی فخر نہیں کوئی غمانڈ نہیں کوئی تکبر نہیں اس باب دے سادگی نبی پاک دی طبیعت اندر آج ہی میرے پیغمبر دے مزاج اندر ایڈی سادگی سی سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی اور سسر جناب عمر رضی اللہ تعالیٰ بیان کر دینے ایک دن میں نبی پاک نال ملاقات واسطے حاضر ہویا پتہ لگا اللہ دے نبی اتے والے چبارے والے کمرے چرام کر دے پہنے میں اوپر چلا گیا گرمی دی شدت ہے تے میں دروازہ کھولیا نا اللہ دے نبی ستے پہنے میرے پیغمبر علیہ السلام لیٹے نے نیند اندر نے تے نبی پاک علیہ السلام نے اپنا کرتا مبارک اتاریا ہویا ہے نبی پاک دی کمر تے کوئی کپڑا نہیں تے اللہ دے نبی لیٹے ہوئے نے ستے پہنے جاننا ہے 301 دے رہن والیا گردو دما تو آن والیا جلا ٹوبا ٹیک سنگ دے باسیا محبت دے نال گل سنی میرے پیغمبر جہان دا سردار ستا پہ آئے نبیان دا امام ستا پہ آئے تے پتہ ہے آپ دے نیچے کی بچھرے ہویا ہے ساڑھے دے تھے مقابلے چل دینا اسی جدو سونے ہاں ساڑھے نیچے 12 انچ دے مولٹی فوم دے گدے ہوں دینے ساڑھے نیچے ریشم دے بستر ہوں دینے بلکہ ساڑھے بندے مقابلے لان دینے انہیں 50,000 دا بیڈ بنوایا اور میں لاکھ دا نام بنواما میری رہندی نہیں اندے کل جناب لاکھ روپے دا موبائل میں 2 لاکھ دا نام لوا میری رہندی نہیں اندے کل 50 لاکھ دی گڈی میں کروڑ دی نام لوا تے میری رہندی نہیں اندے کل 1 کروڑ روپے دا مکان میں 2 کروڑ دا نام بناوا تے میری رہندی نہیں مقابلے چلتے پہنے شدہ لگ دیاں پیاں نے ٹسل بازیاں رکھیاں جا رہیاں نے اوے ویریا دنیا دیاں چیزاں تے دنیا دیاں نہ چیزاں معاملات دے اندر مقابلے کرنے کدی مقابلہ نیکی دے کم وچ وی کریا کر کدی یہ بھی سوچیا کر اس میرے بھرا دا پتر قرآن دا قاری ہے میں وی بیٹے نو قرآن دا قاری بناواں گا اس میرے بھرا دی بیٹی دین دی عالمہ ہے میں وی بیٹی نو عالمہ بناواں گا اے میرا بھرا تہجد گزار ہے میں وی تہجد گزار بن جاواں گا اس میرے ویر دا پتر قرآن دا قاری تے دین دا عالم تے مبلغ ہے میں وی بیٹے نو خطیب اسلام بناواں گا اے میرا بھرا قاری صاحب دی ماہانہ تنخواہ دی اندر 10,000 روپیہ حصہ پاندا ہے اللہ توفیق دے وے میں وی حصہ پاواں گا اس میرے بھرا نے محفل سجائی تے علماء نو بلایا اگلے سال میں بلاواں گا کدی انج دے مقابلے وی کریا کرنے کی والے کدی انج دیاں سوچاں وی رکھیا کر بس میری چوتر میری جناب شہرت میری کوٹھی میری گڈی میری انہاں چیزاں اندر مقابلے کرنے مقابلے نیکی دے کماں وچ وی کر لیا کر